دوستو، بھائیو، بزرگوں، ذی الحج دا مہینہ، اس مہینے میں دماد مصطفیٰ حیات پیکر عظیم حضرت سیدنا عثمان غنی رضی اللہ تعالی عنہ آپ دی شہادت ہوئی۔ اس مناسبت دے نال اج دے جمعے دے خطبے میں حضرت سیدنا عثمان غنی رضی اللہ تعالی عنہ آپ دی سیرت پاک دے چند پہلو تہاڈے سامنے عرض کرنے دی کوشش کراں گا، اور اللہ نے چاہا تو انشاءاللہ اگلے جمعے شہادت عثمان ذکر ہوئے گا۔ حضرت سیدنا عبداللہ ابن عباس رضی اللہ تعالی عنہ آپ تو کسے نے پوچھیا کہ حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ ہاتھ دے اندر جڑی انگوٹھی پہنی ہوئی سی، اس انگوٹھی دے کیا لکھیا ہویا سی؟ حضور صلی اللہ علیہ وسلم آپ دی انگوٹھی پر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم لکھیا ہویا سی۔ جب بھی کوئی تحریر فرما دے اس پر مہر نبوت اپنی اس انگوٹھی دے نال مہر لگا دے، تو حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ آپ نے جو انگوٹھی پہنی ہوئی سی، اس انگوٹھی دے اے الفاظ لکھے ہوئے سی کہ الیس اللہ بکاف عبدا، اللہ تعالی بندے کے لیے کافی ہے۔ اور حضرت سیدنا عمر فاروق رضی اللہ تعالی عنہ آپ نے جو انگوٹھی پہنی ہوئی سی، اس انگوٹھی پر جو الفاظ لکھے ہوئے سی، ان الفاظ دا ترجمہ اے ہے کہ اے عمر، تیری نصیحت واسطے موت کافی ہے۔ تو اسی طرح حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالی عنہما تو پوچھیا کہ جڑی انگوٹھی حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ نے پہنی ہوئی سی، تو اس انگوٹھی پر کیا لکھیا ہویا سی؟ تو حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالی عنہ فرماندن کہ حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ آپ دی انگوٹھی پر دو دعا دے جملے لکھے ہوئے سے۔ پہلا جملہ اللہم احیینی سعیدا، اور دوسرا جملہ وامتنی شہیدا۔ حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ آپ دی اس انگوٹھی پر اے دعا دے دو جملے لکھے ہوئے سی۔ پہلا جملہ اللہم احیینی سعیدا، یا اللہ مینوں زندگی سعادت والی دے، وَأَمِتْنِي شَهِيدًا، یا اللہ مینوں موت شہادت والی عطا کر۔
آپ دی انگوٹھی پر اے دو دعا دے جملے لکھے ہوئے نے. زندگی دے متعلق سوال کیتا کہ یا اللہ زندگی سعادت مندی ہوئے، خوش نصیبی والی ہوئے، زندگی نیک بختی والی ہوئے، اور جس وقت آخری وقت آوے دنیا تو رخصتی دا وقت آوے وَأَمِتْنِي شَهِيدًا، موت بھی شہادت والی نصیب. تو انسان دی خوش نصیبی واسطے، انسان دی دنیا آخرت دی کامیابی واسطے اے دو جملے کافی نے کہ دنیا دی زندگی دے اندر دنیا دی زندگی سعادت والی نصیب ہو، نیک بختی والی خوش نصیبی والی زندگی نصیب ہو جائے، اور جب موت ہے تو موت بھی شہادت والی موت آ جائے. تو حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ آپ دی زندگی دا مطالعہ کریں. دنیا دے اندر کچھ چیزاں انسان دے اندر ایسیاں ہونیاں، کچھ اعمال ایسے ہونے، کچھ نسبت ایسی ہوندی ہے کہ اس نسبت دی وجہ تو، اس اعمال دی وجہ تو، اس نیکی دی وجہ تو لوگ کہندے کہ یار فلاں شخص بڑا خوش نصیب ہے، فلاں شخص بڑا نیک بخت ہے، فلاں شخص سعادت مند ہے. کیوں؟ اس واسطے کہ او دے اندر فلاں فلاں خوبیاں پائیاں جاندیاں نے. تو حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ آپ دی زندگی دے اندر او تمام خوبیاں موجود نے جے دی وجہ تو حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ نو نیک بخت بھی کیا جاندہ ہے اور خوش نصیب بھی کیا جائے گا. حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ اگر دنیا دے اندر کسے شخص دا تعلق کسے اچے خاندان دے نال ہو، کسے اعلیٰ خاندان دے نال تعلق ہو، تو اس تعلق دی وجہ تو، اس رشتہ داری دی وجہ تو لوگ کہندے کہ یار فلاں شخص بڑا خوش نصیب ہے، فلاں شخص بڑا نیک بخت ہے. کیوں؟ اس واسطے کہ وہ دی رشتہ داری فلاں اچے خاندان دے نال ہے. تو حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ آپ دی رشتہ داری خاندان نبوت نال ہے، آپ دا حسب و نسب خاندان نبوت نال ہے. حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ اپنے والد دی طرفوں 5ویں پشت میں آپ صلی اللہ علیہ وسلم اور حضرت عثمان دا دادا ایک ہے، اور حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ اپنی والدہ دی طرفوں جو حضور صلی اللہ علیہ وسلم دے نال رشتہ داری ہے، حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ دی نانی اماں حضرت ام حکیم بیضاء سلام اللہ علیہا اور حضور صلی اللہ علیہ وسلم دے والد حضرت عبداللہ، یہ دونوں سگے بھائی بہن نے. حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ آپ دی رشتہ داری خاندان نبوت نال ہے، آپ دا حسب و نسب خاندان نبوت نال ہے. کائنات کے اندر کوئی بھی
حسب و نسب ایسا نہیں، کوئی بھی ایسی بیادری نہیں جیڑی خاندان نبوت تو آلہ ہوئے۔ کائنات دے اندر سب تو اچا آلہ حسب و نسب اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دا ہے، اور جیدہ حسب و نسب اللہ دے پاک پیغمبر دے نال جڑ جائے تو لوگ اس نسبت کی وجہ تو کہن گے کہ یار فلاں شخص کس قدر خوش نصیب انسان ہے، فلاں شخص کس قدر سعادت مند ہے کہ وہ دی رشتہ داری حضور صلی اللہ علیہ وسلم دے نال ہے۔ اور دوسری بات کہ جب کسی دی شادی دا مسئلہ ہے، جب کسی دی شادی کسی اچھے خاندان وچ ہو جائے، لوگ آپس دے وچ دوستی بھی رکھ دن، تعلق بھی رکھ دن، اور ایک دوسرے دے نال کاروبار بھی کر دینے، لیکن جب بچی یا بچے دا رشتہ کرنے دی باری ہے تو اس وقت صرف دوستی دی بنا پر رشتہ نہیں کیتا جاندہ، صرف رشتہ داری دی بنا پر رشتہ نہیں کیتا جاندہ، صرف تعلق یا کاروبار دی وجہ تو رشتے نہیں کیتے جاندے، بلکہ رشتہ اس جگہ دے کیتا جاندہ ہے، رشتے دا انتخاب اس جگہ دے ہوندہ ہے جتھے دل دے اندر ذرا برابر میل بھی نہ ہو۔ تو جب رشتے دی باری ہے، جب کسے دا رشتہ کسے اعلیٰ خاندان دے نال ہو جائے تو لوگ کہنے کہ یار فلاں شخص کس قدر خوش نصیب ہے، کس قدر نیک بخت ہے، کس قدر سعادت مند ہے، کیوں؟ اس واسطے کہ وہ دا رشتہ فلاں اچھے خاندان دے نال ہو گیا ہے۔ جے اگر دنیا دے اندر اس بات نو بھی سعادت مندی سمجھا جاندہ ہے، جے اگر اس بات نو بھی نیک بختی سمجھا جاندہ ہے تو حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ تو اس مسئلے دے اندر بھی سب تو زیادہ نیک بخت کون ہو سکتا ہے کہ حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ دی شادی حضور صلی اللہ علیہ وسلم دے گھر دے وچ ہوئی۔ اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم حضرت عثمان غنی دے سسر نے، اور اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے دو بیٹیاں ایک تو بعد حضرت عثمان دے نکاح دے وچ دتیاں نے۔ جب کوئی شخص اپنے بچی دی شادی کردا ہے، اگر بچی دا خامد ظلم کرے، بچی نو ستاندا ہے، ظلم کردا ہے، اگر اس بچی دا آخری وقت آ جائے، اس بچی دا انتقال ہو جائے تو والد دی زبان دے جملے ہونن کہ یار چل اس ظالم تو میری بچی دی جان تا چھوٹی ہے۔ لیکن حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ نو دیکھیں کہ اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم ایک بیٹی رقیہ نکاح وچ دتی، جب اس بچی دا انتقال ہویا تو حضور صلی اللہ علیہ وسلم دوسری بیٹی حضرت سیدہ ام کلثوم دا نکاح حضرت عثمان دے نال کیتا۔ جب دوسری بیٹی دا انتقال ہویا تو حضور صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ اے عثمان، جے اگر میرے ہاں 40 بیٹیاں ہوں دیاں، میں ایک تو بعد تیرے نکاح دے وچ جیندہ چلا جانا۔ تو جیدہ رشتہ کسے اچھے خاندان دے نال ہو جایا کردا ہے تو لوگ انہوں نیک بخت کہہ دیں، لوگ انہوں خوش نصیب کیا کر دیں، لوگ اسنوں سعادت مند کیا کر دیں کہ یار یہ دی شادی فلاں اچھے خاندان دے نال ہو چکی ہے۔ حضرت سیدنا عثمان غنی رضی اللہ تعالی عنہ اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم
آپ نے اپنی بیٹی حضرت رقیہ دا نکاح حضرت عثمان دے نال کیتا ہے۔ آپ صلی اللہ علیہ وسلم جس وقت میدان بدر دی طرف کافران دے نال مقابلہ کرن لئی جا رہے نے، حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ نو فرمایا کہ میری بیٹی دی تیمارداری کرنی ہے، میری بیٹی بیمار ہے، دی خدمت کرنی ہے۔ حضرت اسامہ بن زید نو بھی اپنی بیٹی رقیہ دی خدمت واسطے کھڑا کر دیتا۔ اللہ دا پاک پیغمبر میدان بدر دی طرف روانہ ہو جانن، اللہ دی شان کے بدر دی فتح ہو گئی ہے۔ آپ صلی اللہ علیہ وسلم فاتحانہ حیثیت نال جب واپس تشریف لے آئے نے، ایک صحابی آ کے مدینے دے وچ اطلاع دیندے کہ اللہ دا پاک پیغمبر اپنے لشکر دے نال فاتحانہ حیثیت نال مدینے دے وچ داخل ہو رہے نے۔ پورے مدینے دے اندر ایک خوشی دی لہر اٹھ گئی ہے۔ آپ صلی اللہ علیہ وسلم اپنے لشکر نو نال لے کے جس وقت مدینے دے قریب پہنچے نے، حضرت اسامہ بن زید دوڑ کے آئے نے۔ آپ صلی اللہ علیہ وسلم حضرت اسامہ بن زید نو دیکھ کے فرمایا، اے اسامہ دس میری بیٹی رقیہ دا کیا حال ہے؟ حضرت اسامہ بن زید کہنن، اے اللہ دے پاک پیغمبر جی، تہاڈی بیٹی رقیہ دنیا تو رخصت ہو چکی ہے، تہاڈی بیٹی رقیہ دا وصال پر ملال ہو چکے ہے، اور اسی جنازے تو فارغ ہو کے تہاڈی بیٹی واسطے قبر تیار کر رہے نے۔ میں دوڑ کے آیا تاکہ تہانوں اطلاع دیواں۔ آپ صلی اللہ علیہ وسلم بجائے مسجد نبوی دی طرف جان دے جنت البقیع قبرستان دی طرف چلے جاندے نے۔ جا کے دیکھیا کہ حضرت رقیہ دی قبر تیار ہو چکی ہے، حضرت رقیہ نو دفنا کے مٹی پا چکے نے۔ حضرت عثمان غنی عرض کر دن، اے اللہ دے پاک پیغمبر جی، جے اگر اجازت ہوئے قبر نو کھول کے تہاڈی بیٹی دا تہانوں چہرہ دکھا دیتا جائے۔ اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم فرمان دن، نہیں عثمان ہن قبر کھولن دی ضرورت نہیں، میں اپنی بیٹی رقیہ نو اپنے رب دے حوالے کرداں، اور کل قیامت والے دن اللہ دے دربار دے وچ جا کے میں اپنی بیٹی دے نال ملاقات کراں گا۔ اے کون بیٹی؟ حضرت رقیہ اللہ دے پاک پیغمبر دی بیٹی۔ اس بیٹی دا دیکھو کس قدر آپ نو دکھ اٹھانا پہ ہے۔ حضرت رقیہ جب آخری وقت آیا ہے، دنیا تو رخصتی دا وقت آیا ہے، اللہ دی شان دیکھیں، اللہ دا کرنا دیکھیں کہ بیٹی دنیا تو رخصت ہو رہی ہے۔ حضرت رقیہ آخری ویلے اپنے والد دا چہرہ نہیں دیکھ سکی، اور اللہ دا پاک پیغمبر بھی آخری ویلے اپنی بیٹی رقیہ دا چہرہ بھی نہیں دیکھ سکے۔ اے وہی بیٹی رقیہ ہے جس وقت آپ دی والدہ دا انتقال دا وقت قریب آیا، حضور صلی اللہ علیہ وسلم آپ دی زوجہ محترمہ حضرت خدیجہ دا انتقال دا وقت قریب آیا۔ آپ دا جدو انتقال دا وقت قریب آیا، دنیا تو رخصتی دا وقت آیا، آپ دی بیٹی رقیہ مکے دے وچ نہیں، حضرت عثمان دے نال ہجرت کر کے حبشے دی طرف جا چکے نے۔ ماں دا آخری وقت قریب ہے، ہن ماں بھی آخری ویلے اپنی بیٹی رقیہ دا چہرہ نہیں دیکھ سکی، اور بیٹی رقیہ اپنی والدہ دا آخری ویلے چہرہ نصیب نہیں ہویا۔ آج وہی بیٹی جس وقت دنیا تو رخصتی دا وقت آیا ہے، نہ بیٹی نے اپنے والد آخری واری چہرہ دیکھیا ہے، نہ اللہ دے پاک پیغمبر
सल्लल्लाहु अलैहि वसल्लम ने आखिरी वेले अपनी बेटी रुकैया दा चेहरा देखिया है। अल्लाह दे पाक पैगंबर सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमांदे ने, उस्मान हुण मेरी बेटी दी कबर खोलन दी जरूरत नहीं, मैं अपनी बेटी नू अपने रब दे हवाले करदा, क़यामत वाले दिन मुलाकातां होणगियां। अल्लाह दे पाक पैगंबर सल्लल्लाहु अलैहि वसल्लम अपनी बेटी वास्ते दुआ करके वापस आए ने। हजरत उस्मान गनी रजी अल्लाह तआला अन्हु हजरत रुकैया दी वफात शरीफा तो बाद उदास रहन लग गए ने। जिस वक्त देखो परेशान ने, जिस वक्त देखो गमज़दा ने, एक मौके दे अल्लाह दे पाक पैगंबर सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया, ऐ उस्मान उदास क्यों है, परेशान क्यों है, चेहरे दे उदासी क्यों है। हजरत उस्मान अर्ज कर देन, ऐ अल्लाह दे पाक पैगंबर जी, जिस रिश्ते दी वजह तो मेरी तुहाडे नाल रिश्ता कायम सी, ओ दुनिया तो रुखसत हो चुकी है, हुण तुहाडा दे मेरा रिश्ता भी खत्म हो चुके है। अल्लाह दे पाक पैगंबर सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमांदे, ऐ उस्मान परेशान ना हो, मैं अपनी दूसरी बेटी उम्मे कलसूम दा निकाह भी तेरे नाल करदा। और रिवायात विच आउंदा है कि हजरत रुकैया ओ अल्लाह दे पाक पैगंबर दी बेटी है, जेदा निकाह अल्लाह दे पाक पैगंबर ने हजरत उस्मान दे नाल कीता है। और अल्लाह दे पाक पैगंबर दी बेटी उम्मे कलसूम ओ है जेदा निकाह खुद अल्लाह ने अर्शे बरी दे हजरत उस्मान दे नाल कर दिता है। जेदा रिश्ता अल्लाह दे पाक पैगंबर दे नाल हो जावे, जेड़ा अल्लाह दे पाक पैगंबर दा दमाद बन जाए, इस तो बढ़ के होर खुश नसीब कौन हो सकता है, इस तो बढ़ के सआदत दी बात क्या हो सकती है, इस तो बढ़ के नेक बख्ती दी केड़ी बात हो सकती है। जेदी शादी ही अल्लाह दे पाक पैगंबर दे घर हो जाए, अगर किसे उच्चे घर दे विच शादी हो जाए, लोग कहने मियाँ बड़ा नेक बख्त है, उच्चे घराने दे अंदर एदा शादी हो चुकी है, एदा रिश्ता हो चुकी है। इस तो बढ़ के नेक बख्त कौन होएगा जेदी शादी अल्लाह दे पाक पैगंबर दे घर दे विच होई है। हजरत अलीउल मुर्तजा शेर खुदा रजी अल्लाह तआला अन्हु फरमांदे कि हजरत उस्मान गनी ओ शख्स है कि जिस दे आसमान दे फरिश्ते भी जिन्हों जिन्नो रैन कहनन, हजरत उस्मान गनी ओ नेक शख्स है कि पूरी दुनिया दे अंदर हजरत आदम तो लेके जनाबे मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम तक किसी इंसान दे हिस्से दे अंदर एजाज नहीं आया, किसी इंसान नू एजाज नहीं मिलिया जेड़ा एजाज हजरत उस्मान नू मिल रहा है। हजरत आदम तो लेके जनाबे मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम तक अज तक कोई किसे नबी दा दो वारी दमाद नहीं बनया। अल्लाह दे किसे नबी ने किसे नू अपनियां दो बेटियां एक तो बाद निकाह विच नहीं दितियां, लेकिन एक कायनात दे अंदर अल्लाह जिस धरती दे अंदर ए पूरी इंसानियत दे अंदर ए सिर्फ तन्हा हजरत उस्मान है जिन्हों एजाज मिले है, ए अजमत मिली है कि अल्लाह दे पाक पैगंबर ने दो बेटियां एक तो बाद हजरत उस्मान दे निकाह दे विच दित्तियां ने। आप दी दुआ दा पहला जुमला अल्लाहुम्मा अहयिनी सईदन, या अल्लाह जिंदगी दे सआदत वाली। अल्लाह फरमांदे जी अगर तेरी ये तमन्ना है मैं तेनू सआदत मंदी वाली जिंदगी अता कर देनी है। और इस तो बाद तीसरी चीज, ये अगर किसे दे अंदर अगर कोई शख्स शर्मो हया दा पैकर होवे, चले तो नजरां झुका के चले, किसे दे नाल गुफ्तगू भी ना करे, हर वक्त अपनियां नजरां झुका के रख दे,
شرم و حیا دا پہ کرے لوگ کہندن کہ یار فلاں شخص بڑا نیک بخت کیوں اس واسطے کہ ہر وقت او دیاں نظراں جھکیاں رہنیاں او دیاں نظراں غیر محرم ول نہیں اٹھدیاں ہر وقت اپنی نظراں جھکا کے رکھ دے کسے دے نال فضول گفتگو بھی نہیں کردا جے اگر اینو بھی لوگ نیک بختی دے اندر شمار کر دیں پھر میں کہنا کہ حضرت عثمان تو بڑھ کے نیک بخت کون ہو سکتا ہے اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم فرمان دیں اصدقہم حیاء عثمان اگر کسی نے حیا دا پتلا دیکھنا ہوئے اگر کسی نے حیا دا مرکز دیکھنا ہوئے اگر کسی نے حیا دا پتلا دیکھنا ہوئے تو پھر میرے عثمان نو دیکھ لو میرے عثمان نو دیکھ لو اس میرے عثمان تو بڑھ کے اس میری زمین دے ہوتے اللہ دی زمین دے ہوتے کوئی حیات والا پہ کر نظر نہیں آئے گا آپ صلی اللہ علیہ وسلم تشریف فرمانے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ تشریف لے نے آ کے سلام کیتے اللہ دے پاک پیغمبر نے جواب دیتے آپ صلی اللہ علیہ وسلم اپنی حالت کیفیت اندر آرام فرمانے دوسرے نمبر دے حضرت عمر فاروق تشریف لے آئے نے آ کے سلام کیتے اللہ دے پاک پیغمبر نے جواب دیتا ہے حضرت عمر فاروق تشریف فرمانے آ کے بیٹھ جانے اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم اپنی اس حالت اندر تشریف فرمانے حالت نو تبدیل نہیں کیتی جس وقت حضرت عثمان غنی تشریف لے نے آ کے سلام کیتا اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم اپنی پنڈلیاں دا کپڑا صحیح کیتا اور سیدھے ہو کے بیٹھ جانن پھر حضرت عثمان دے سلام دا جواب دینن کسی نے سوال کیتا ہے اللہ دے پاک پیغمبر جی حضرت ابو بکر صدیق تشریف لے آئے نے جناب نے اپنی حالت تبدیل نہیں کیتی حضرت عمر تشریف لے آئے نے جناب نے اپنی حالت تبدیل نہیں کیتی جس وقت حضرت عثمان تشریف لے آئے نے جناب اپنی حالت تبدیل کر کے اپنی پنڈلی دا کپڑا بھی جوڑ لینن اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم فرمان دیں کہ میں اس عثمان دا حیا کیوں نہ کراں جس عثمان دا حیا اللہ دے عرش دے فرشتے بھی کیا کر دینے اصدقہم حیاء عثمان میری امت دے اندر جے اگر حیا دا پتلا دیکھنا ہوئے میرے عثمان نو دیکھ لو اس تو بعد جے اگر اللہ تعالی کسے نو دولت عطا کر دین سرمایہ دار ہووے دولت والا ہووے پیسے والا ہووے حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ صرف مکہ مدینے دا سرمایہ دار نہیں بلکہ پورے عرب دے اندر سرمایہ دار مشہور سی اللہ نے اتنی بڑی دولت عطا کیتی ہے کہ ایک وقت دے اندر 300 غلام 300 نوکر آپ دے ہاں کم کر دینے اللہ نے اتنی بڑی دولت عطا کی تھی اتنا بڑا سرمایہ دار سی اور اگر اللہ تعالی جنوں دولت عطا کر دین اگر کوئی شخص اللہ دی عطا کر دے اس دولت نو اللہ دے راستے دے وچ خرچ کر دے لوگ کہندن میاں فلاں شخص سخی ہے اللہ دے راستے دے وچ خرچ کرنے والا ہے فلاں شخص نیک بخت ہے فلاں شخص سعادت مند ہے اللہ دے راستے دے وچ مال خرچ کرنے والا ہے یا اگر کوئی گنجوس ہوئے تو لوگ کی کہندن یار فلاں شخص بڑا بدبخت ہے اللہ نے دولت عطا کیتی ہے لیکن اللہ دے راستے وچ خرچ کرنے دا نام نہیں لیندا تو فرمایا کہ جنوں اللہ تعالی دولت عطا کر دین
اللہ دے راستے دے وچ خرچ کرنے والا ہووے، لوگ انہوں اچھے الفاظ دے نال یاد کیا کر دن، او دی نیکی دے تذکرے کیا کر دن کہ یار فلاں شخص بڑا نیک بخت ہے، فلاں شخص سعادت مند ہے، اللہ نے مال دولت عطا کیتی ہے، اللہ دے راستے دے وچ خرچ کرنے والا ہے۔ میں پوچھدا جی اگر مال خرچ کرنا سعادت والی بات ہے، جی اگر مال خرچ کرنا نیکی والی بات ہے، پھر اس مسئلے دے اندر حضرت عثمان دا کوئی مقابلہ نہیں کر سکتا۔ حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ اپنی دولت اللہ دے پاک پیغمبر دے قدماں دے وچ نشاور کر دیتی ہے۔ غزوہ تبوک دا موقع ہے، اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے اعلان فرمایا ہے ہر صحابی اپنی حیثیت کے مطابق لے آ رہا ہے، کوئی صحابی دے کول کچھ بھی نہیں، رات نو مزدوری کر دن نو جو مزدوری مل دی ہے او لے آ کے اللہ دے پاک پیغمبر دے قدماں دے وچ پیش کر دینن۔ ایک عورت اپنا 3 مہینے دا بچہ لے آ کے اللہ دے پاک پیغمبر دے قدماں دے وچ نشاور کر دیتا ہے۔ اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم فرماندن اے میں تیرے اس معصوم بچے دا کیا کراں، اے معصوم بچے کیڑا کم کرے گا؟ اے میں عرض کر دیا کہ اللہ دے پاک پیغمبر جی مینو پتہ ہے کہ میرا معصوم بچہ کسے کم دا نہیں، اے میرا معصوم بچہ جس وقت اسے اعلان کیتا ہے میں اپنے گھر دے وچ دیکھیا ہے، مینو گھر دے وچ کوئی چیز بھی نظر نہیں آئی، میرے بڑے بیٹے جہاد دے وچ شریک ہو کے او بھی شہادت رتبہ حاصل کر چکے نے، جس وقت مینو کوئی چیز نظر نہیں آئی میں بچہ لے آ کے تہاڈے قدماں دے وچ پیش کر دیتا ہے۔ مینو پتہ ہے کہ میرا معصوم بچہ کسے کم دا نہیں، لیکن اپنے کسے مجاہد نو دے دینا جیڑا مجاہد انہاں کافراں دے نال مقابلہ کرے گا، اپنی تلوار دے نال انہاں کافراں نو جہنم رسید کرے گا۔ جس وقت کافر اپنا وار کرن اے تہاڈا مجاہد اپنا دفاع کردیا ہویا میرے بچے نو اگے کر دے وے تاکہ ایک سپاہی بچ جاوے، میرا بچہ قربان ہوندہ دا ہو جائے، ذبح ہوندہ دا ہو جاوے۔ کیوں؟ اس وقت جس وقت میں قیامت والے دن اپنے رب دے پیش ہواں، میرا رب میرے کولو پوچھے میری بندی دس کیڑا عمل لے کے آئی ہیں، کیڑی نیکی لے کے آئی ہیں۔ ہر بندہ اپنا عمل پیش کرے گا، اپنی نیکی پیش کرے گا۔ جس وقت میری باری آوے میں اللہ دے دربار دے وچ آکھاں یا اللہ 3 مہینے دا بچہ سی او بھی تیرے راستے دے وچ قربان کر کے آئیاں۔ ایسا غزوہ جس غزوے دے اندر حضرت ابوبکر صدیق نے اپنا گھر دا سارا سامان لے آ کے اللہ دے پاک پیغمبر دے قدماں دے وچ نشاور کر دیتا ہے۔ حضرت عمر فاروق نے اپنا سامان دے 2 حصے کیتے، ایک حصہ گھر واسطے چھوڑیا، دوسرا حصہ اللہ دے پاک پیغمبر دے قدماں دے وچ نشاور کر دیتا ہے۔ حضرت عثمان دی باری آئی ہے، حضرت عثمان غنی 900 اونٹ غلے دے نال لدے انہاں دے مہاراں اللہ دے پاک پیغمبر دے ہاتھ وچ پکڑا دتیاں نے اور گھر جانے نے 1000 اشرفیاں لے کے اللہ دے پاک پیغمبر دے قدماں دے وچ ڈھیر کر دیتیاں نے۔ اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم انہاں اشرفیاں نو اپنے ہتھاں دے اس طرح مسل دن اور فرمانن کہ عثمان تو دنیا دو تے جنت دا سودا کر چکے ہیں، لوگ اس دنیا تو عالم دنیا تو بعد عالم برزخ ہوئے گا، عالم برزخ تو بعد عالم معاشر ہوئے گا، نیکیاں دے بدیاں تولیاں جان گیاں، پھر جا کے جنت جہنم
जहन्नम दे फैसले होने, लेकिन मैं दुनिया दे उत्ते अल्लाह दा पाक पैगंबर हो के तेनू ये कहना कि तू दुनिया दे उत्ते रह के रब दी जन्नत दा सौदा कर चुके हैं। और मैं ऐलान करदा जिसने अल्लाह दी जमीन दे उत्ते जन्नती देखना होवे मेरे उस्मान नू देख लो। अगर माल खर्च करना सआदत है तो फिर इस मसले दे अंदर भी हजरत उस्मान दा कोई मुकाबला नहीं कर सकता। हजरत उस्मान दी दुआ दा पहला जुमला जो अंगूठी दे उत्ते लिखिया होया सी, अल्लाहुम्मा अहयिनी सईदन, या अल्लाह जिंदगी दे सआदत वाली। अल्लाह ने सारी जिंदगी ही सआदत वाली अता कर दी है। और दुआ दा दूसरा जुमला व अमितनी शहीदन, या अल्लाह मौत दे शहादत वाली। इंशाअल्लाह अगले जुमे बयान करांगा। अल्लाह ताला अमल करने तौफीक नसीब फरमावे। आमीन सुमा आमीन। वमा अलैना इल्लल बलागुल मुबीन। सुनता पढ़ने वाले